السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، کی حال چال نیں؟ ٹھیک ٹھاک ہو؟ دوستو، جیسا کہ سب بھائیاں نوں معلوم ہے کہ اگست دا مہینہ ہے، اج تقریباً 7-8 اگست ہو گئی ہے تے گرمی اجے تھوڑی جا کوئی نہیں رہی، بارشاں وی بگو تگ ہوندیاں پئیاں نیں تے ہواواں وی گھل رہیاں نیں۔ پر کافی زیادہ بندیاں دے ٹک ٹاک، واٹس ایپ، فیس بک تے آئے ہن پیغامات، جو کہ سٹیٹس دے تھرو بندے اج کل لا چھڈدے نیں کہ گرمی نہیں جان چھڈدی پئی۔ خیر، اللہ پاک دی اک بہتری ہووے، آسانی ہووے ساڈے واسطے۔ اللہ پاک دا جیہڑا وی کم ہوندا، ہمیشہ اپنی رحمت نال بھریا ہوندا ہے، ٹھیک ہے جی۔ انسان انجے اپنے آپا کول تحقیقی اور نظریاتی فیصلے کرنے دے باوجود، ایہہ فلانے گناہ دیاں سختیاں نیں، ایہہ وہ۔ پچھے جے اک سردیاں پون والیاں، سوری، اپنا گرمیاں آن والیاں تے اک زلزلہ آیا، اوتھے دھمک جیہی مچ گئی۔ اللہ پاک دے نظام بہت ہی پیارے اور سخت نیں۔ انہاں دا انسان نوں نہیں اٹیک کرنا چاہیدا کہ اج ایہہ ہو گیا، وہ ہو گیا، گرمی بڑی آئی، فلانا ڈھینگا۔ جو کجھ ہووے، صبر شکر کر کے اپنا ٹائم لنگھاؤ۔ اللہ پاک خیر کرے جی۔